السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي
أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير۔ ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دے خطبہ جمعہ دے اندر سورہ یوسف دی تفسیر دا 15واں حصہ بیان کیتا جائے گا۔ گزشتہ تو پیوستہ خطبہ جمعہ دے اندر جتھے بات چھوڑی سی اتھوں ہی دوبارہ آج انشاءاللہ شروع ہوئے گی۔ بات اس مقام تے پہنچی کہ حضرت یوسف علیہ السلام دے کول جدوں انہاں دے پائی کنان وچوں غلہ لین واسطے آئے اور حضرت یوسف علیہ السلام نے انہاں نو پہچان لیا، لیکن او حضرت یوسف نو نہ پہچان سکے۔ حضرت یوسف علیہ السلام نے انہاں کولوں جدو خاندان دیاں معلومات لیاں تے انہاں نے انہاں معلومات دے اندر اے بھی بات دسی کہ ساڈا ایک پائی ہور بھی ہے جڑا ساڈے نال نہیں آیا، اور او دا نام بنیامین ہے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا اگلے جمعے جدوں آؤ گے تے اپنے اس پائی نو بھی نال لے کے آنا، کیونکہ تسی دیکھ رہے ہو کہ میں بڑے ہی عدل و انصاف نال پورا تول کے غلہ دے رہے ہیں، اور جب تک پائی تواڈا نہ آئے گا میں او دا غلہ نہیں دینا، اور اگر تسی اونوں نہ لے آؤ گے تے تواڈا بھی غلہ روک دیتا جائے گا۔ اے جدوں حضرت یوسف علیہ السلام نے اپنے بھائیاں نو اے بات آکھی اور اے پیغام لے کے واپس ٹر پے تے حضرت یوسف علیہ السلام نے اپنے نوکراں نو آکھیا کہ جدوں تسی انہاں دا سامان پیک کرو تے انہاں دے لے آئے ہوئے پیسے بھی نال ہی واپس کر دیا جے، تاکہ اے جدوں جا کے دیکھن تے اے دوبارہ میرے کول واپس آؤن، اے نہ ہوئے کہ انہاں نو جیڑا آکھیا گیا کہ غلہ روک دیتا جائے گا، اے دی وجہ تو اے غلہ لین واسطے ہی نہ آؤن
تے انہاں دے پیسے اور رقم انہاں نو واپس لوٹا دینا۔ حضرت یوسف علیہ السلام دے حکم دے مطابق انہاں دا مال اور سامان جیڑا او لے کے آئے سن او سارا واپس انہاں دے بوریاں دے اندر رکھ دیتا گیا، اور انہاں نو کہہ دیتا گیا کہ آئندہ تو آؤ تے اپنے اس بھائی نو بھی نال لے کے آنا کہ جدا تذکرہ تساں یہ کیتا ہے، جدا نام تساں بنیامین دسیا ہے، یہ واپس آ گئے اور آ کے اپنے باپ نال ملاقات کرتے نے۔ تے قرآن نے نقشہ بیان کیتا ہے، جدوں باپ نال ملاقات کی تھی اور انہاں نو دسیا، اپنے باپ حضرت یعقوب علیہ السلام نو دسیا کہ ساڈے تو غلہ روک دیتا گیا ہے، اور بادشاہ نے آکھیا ہے کہ اگلی بار اپنے بھائی نو نال لے کے آؤ گے تے غلہ ملے گا، وگرنہ غلہ نہیں ملے گا۔ ہن اے جدو پیغام دیتا تے نال ہی اپنا سامان کھول دینے، تے سامان وچ ویکھیا کہ جیڑے پیسے اسی لے کے گئے ساں وہ تے سارے ہی واپس آ گئے نے۔ انہاں نے سانو مفت غلہ دے دیتا ہے، پیسے بھی ساڈے اپنے کول نہیں رکھے۔ میں پڑھ رہا سا کہ حضرت یوسف علیہ السلام نے یہ پیسے جڑے لٹائے نے نا واپس، یہ دے اندر دو حکمتاں نے۔ ایک تے حضرت یوسف علیہ السلام نو اپنے گھریلو حالات دا کچھ نہ کچھ علم ہے سی، پاویں گھروں نکلے ہاں 40 سال دا عرصہ گزر چکے ہے، پھر بھی کچھ نہ کچھ ادراک ہے سی کہ ساڈے گھر دے حالات کیویں دے نے اور میرے بھرا کنے جوگے نے، یہ بھی معلوم سی، یہ بھی پتہ سی کہ کنے کو مالدار نے۔ تے سوچیا اے پیسے انہاں کول اے نے جڑے لے آندے نے، اے میں واپس کر دیاں تاکہ اے اگلی بار پھر غلہ لین واسطے آن۔ ایک تے صلہ رحمی کی تھی کہ پیسے واپس کر کے غلہ فری دے دیتا، اور دوسرا اے بھی سی کہ جدوں اے پیسے ویکھن گے تے اے واپس دوبارہ غلہ لین واسطے پھر ضرور ہون گے، اور میری ملاقات میرے بھائی بنیامین دے نال ہو جائے گی۔ اے سارا جیڑا نقشہ میں بیان کیتا ہے نا، یہ قرآن نے اینو ذکر کیتا ہے۔ آؤ ذرا سنو قرآن کی عمد ہے۔ اللہ فرماندے نے فَلَمَّا رَجَعُوا إِلَىٰ أَبِيهِمْ قالوا یا ابانا ما نبغی هذه بضاعتنا ردت الینا فلما رجعوا الى ابیہم قالوا یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا نقتل وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ جدوں یہ واپس لوٹے نے نا تے آ کے اپنے باپ نال ملاقات کرتے نے، تے آندے نہیں یا ابانا منع من الکیل، اے ساڈے ابا جی ساڈے تو غلہ روک دیتا گیا ہے، سانو غلے تو محروم کر دیتا گیا ہے، سانو ہون تے غلہ مل گیا ہے لیکن اگوں واسطے ساڈے تو غلہ روک دیتا گیا ہے۔ تے نالی بادشاہ نے سانو یہ گل آکھی ہے کہ جب تک اپنے پرانو نال نہیں لے کے آؤ گے اسی تانوں غلہ نہیں دیواں گے۔ فارسل معنا اخانا نقتل، اے ابا جی ساڈے پرانو ساڈے نال بھیج دیو، اسی او دا غلہ لے کے آواں گے، اسی او دا ایک اونٹ غلے دا زیادہ لے کے آواں گے۔ تے نال ہی اپنے باپ نو تسلی بھی دیندے نے، تشفی بھی دیندے نے، کیونکہ پتہ سی نا کہ اساں جیڑا کم یوسف علیہ السلام دے معاملے دے اندر اپنے باپ نال کیتا ہے، جیڑا جھوٹ اپنے باپ نال بولے ہے، جیڑا دھوکھا اساں اپنے باپ نو دیتا ہے، ہن او دھوکھا سامنے آ گیا ہے، او فراڈ تے فریب سامنے آ گیا ہے، او ذہن دے اندر ہے۔ تے اپنے باپ نو کی آندے نے، اے ابا جی ارسل معنا اخانا نقتل، ساڈے نال ساڈے بھائی نو بھیج دیو، اسی ایک اونٹ غلے دا زیادہ لے کے آواں گے۔ تے رہی گل اپنے بھرا دی حفاظت دی،
وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ابا جی اسی اپنے بھرا دی حفاظت بھی کران گے، اسی اپنے بھائی دی نگرانی بھی کران گے، اسی اپنے بھائی نو کوئی نقصان نہیں پہنچن دیاں گے، تسی ساڈے نال ساڈے بھائی نو روانہ کر دیو۔ ہن ایتھے ایک بات حضرت قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے تفسیر کردیاں بڑی کمال نقل کی تھی۔ یہ باپ کو واپس آئے نے نا تے جدو یوسف علیہ السلام کو گئے سن، حضرت یوسف علیہ السلام نے انہاں دا استقبال بھی کیتا ہے، انہاں نو اچھے طریقے نال ٹھہرایا بھی ہے، انہاں نو اچھا کھانا بھی کھلایا ہے، انہاں دے نال اچھا سلوک بھی کیتا ہے، انہاں دی بہترین مہمان نوازی بھی کیتی ہے، اور انہاں نو غلہ بھی دیتا ہے، غلہ بھی مفت دیتا ہے، اور پیسے بھی واپس کر دیتے ہیں۔ کیوں جی کنے احسان کیتے حضرت یوسف علیہ السلام نے۔ اگر انہاں نو غلہ خالی دے چھڑ دے، پیسے بھی رکھ لیں دے تے کوئی زیادتی تے نہیں سی نا، ساریاں دے نال یہی سلوک ہو رہا سی، پیسے لے کے غلہ دیتا جا رہا سی۔ انہاں نو اگر بہترین مہمان نوازی نہ کیتی جاندی تے کوئی زیادتی تے نہیں سی نا۔ کیڑا دکاندار ہے جیڑا گاہکاں نو بٹھا کے کھانے کھلا کے پھر سودے دیندا ہے؟ اگر انہاں مہمان نوازی کیتی تے احسان کیتا، اگر انہاں نو اچھے بستر دیتے تے احسان کیتا، اگر انہاں نو اچھی جگہ ٹھہرایا تے احسان کیتا، اگر انہاں دا استقبال کیتا تے احسان کیتا، اگر انہاں نو عزت دیتی تے احسان کیتا۔ لیکن انسان اتنا احسان فراموش ہے، اتنا ایک جناب احسان نو بھلا دین والے، اے جدو باپ کو واپس آئے نے نا تے آ کے نہ حضرت یوسف علیہ السلام یعنی اس بادشاہ وقت دا نہ مہمان نوازی دا تذکرہ کیتا ہے، نہ اچھے ٹہراؤ دا تذکرہ کیتا ہے، نہ اچھے سلوک دا تذکرہ کیتا ہے، نہ اچھے کھانے دا تذکرہ کیتا ہے، بلکہ جیڑی ایک پریشانی سامنے آئی ہے نا، آندیاں سار او دا ہی رونا رونا شروع کر دیندے نے، آندے نے منیا من القیل منیا من القیل فارسل معنا اخانا نقتل وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ ساڈا غلہ بند کر دیتا گیا ہے، اے ابا جی ساڈے تو غلہ روک دیتا گیا ہے، یعنی جڑیاں اچھائیاں نے او دا ذکر ہی کوئی نہیں تے برائی دا ذکر کر دیتا ہے۔ ایتھو ایک سبق ملدا ہے، سبق ملدا ہے قرآن دی اس آیت وچوں میرے تواڈے لئی ایک درس ملدا ہے، او کی کہ اگر رب احسان بھی کرے تے پھر کسے لے تکلیف بھی آ جائے تے صرف تکلیف دا ہی رونا نہیں رونا چاہیے، رب دے احسانات دا بھی شکر ادا کرنا چاہیے۔ کیوں جی ساڈا حال بھی یہی ہے نا، اگر رب 10 نعمتاں دیندا نا ایک تکلیف آ جاندی ہے، سانو 10 نعمتاں بھول جاندیاں نے تے تکلیف یاد رہ جاندی ہے۔ کیوں جی یہی حال ہے ساڈا کہ نہیں ہے؟ اس آیت تو سانو سبق کی ملیا، وہ جے رب نعمتاں دےوے تے نعمتاں دا بھی شکر ادا کرنا چاہیے، خالی تکلیف تے رونے نہیں رونے چاہیے۔ اور مینوں ایتھوں یاد آ گیا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جہنم وچ ویکھیا چوکھیاں عورتاں جہنم میں سڑ رہیاں سن، ایک عورت کھڑی ہو گئی تے آندھی اللہ دے رسول زیادہ عورتاں جہنم وچ کیوں گئیاں؟ اللہ دے نبی سبب کیے، اللہ دے نبی وجہ کیے زیادہ عورتاں جہنم وچ کیوں نے؟ فرمایا نہ شکری کی وجہ، سارے بولو کی وجہ ہے؟ نہ شکری، اور نہ شکری خامن دی بھی ہے تے رب دی بھی ہے، کیونکہ من لم یشکر الناس لم یشکر اللہ، اور جیڑا کسے بندے دا شکر ادا نہیں کردا، جیڑا بندہ کسے انسان دا شکریہ ادا نہیں کردا وہ اللہ دا بھی شکریہ ادا نہیں کردا۔ اس واسطے اے بی بی جڑی ہے نا فرمایا ساری عمر ایدہ خامندے نو لباس دیندہ رہندہ ہے، مہیا کردہ ہے، کپڑے پہناندہ ہے، کھان نو دیندہ ہے، اچھا لباس، اچھا کھانا، اچھا مکان، اچھی جگہ اور اچھا انتظام سارا کردہ ہے۔ تے جے کسے دن کوئی کمی آ جائے نا، کسے دن طبیعت اس بی بی دی بگڑ جائے، خامد نہ ذرا کو موڈ خراب ہو جائے تے پتہ کی آندی ہے
میں تے جدوں دی تیرے اللہیاں کدی خیر لبی ہوئی نہیں۔ کیوں جی اے ساڈیاں معاشرے دیاں عام طور تے بیبیاں دا حال ہے کہ نہیں؟ تواڈے نال بھی یہو جہا واقعہ ضرور ہویا ہونا ہے، الا ماشاءاللہ 30 سال ہو گئے نے ویاہاں، 25 سال ہو گئے نے، سونا کھا رہی ہے، سونا پا رہی ہے، سونا انڈا رہی ہے، ایک دن کو لڑائی ہو گئی، جھگڑا ہو گیا، اختلاف ہو گیا، کسے گل تے ناراضگی ہو گئی تے ہن آندی کی ہے میں تے جدوں دی تیرے ول آئیاں مینوں تے کدی کچھ کیوں جی 25 سالاں دی کیتی قدری تے پانی پھیر چھڑیا نا۔ نبی پاک فرماندے نے اے نہ شکری ہے جس نہ شکری دی وجہ تو میں زیادہ عورتاں نو جہنم میں چل دیا ویکھے۔ حضرات نہ شکری نہیں کرنی۔ حضرت یوسف علیہ السلام دے پراواں دا جڑا ذکر رب کر رہے ہیں نا، یہ تو یہی چیز معلوم ہو رہی ہے کہ او بچارے اینے جو گئی سن کہ ذرا ایک پریشانی آئی، ایک تکلیف آئی، ساریاں نعمتاں، سارے احسانات، سارے اکرام، ساریاں عزتاں، ساریاں میزبانیاں بھول گئیاں تے کوئی گل ہے مونیاں من القیل، ابا جی ساڈا تے گلا روک دیتا گیا ہے، ابا جی ساڈے بھائی نو بھیجو کہ اسی گلا لے کے آوی ہے، تے رہی گل ابا جی پریشان نہ ہویا جے، وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی برا دی حفاظت کرانگے۔ یوسف والا واقعہ دوبارہ نہیں دہران دے، او جو ہو گیا سو ہو گیا، ابا جی برا دی حفاظت کرانگے، ساڑے نالے نو بھیجو۔ ہن باپ ہے نا، باپ اگو باپ دا جواب سنیا جے تے گالے تو بھی ایک نکل آنی ہے، تیان فرمایا جے۔ فرماندے نے حضرت یعقوب علیہ السلام کو جواب دیں دے نے، قالا حل آمنکم علیہ، قالا حل آمنکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ حضرت یعقوب فرماندے نے او میرے پترو توانو انج دا امانت دار سمجھا جویں دا یوسف واری امانت دار سمجھیا سی، ادوں بھی تساں بڑیاں قسماں کھادیاں، ابا جی سانو یوسف نال بڑی محبت ہے، ابا جی سانو یوسف نال بڑا پیار ہے، اسی دے وڈے بھرا ہاں، اسی دا دھیان بھی رکھاں گے، اسی دا خیال بھی رکھاں گے، ابا جی ساڈے نال بھیج دیو۔ میں ادوں تواڈے تے اعتبار کر کے نال بھیج دیتا تے ہن تسی آندے ہو بنیامین نوں بھی بھیج دے، اسی حفاظت کران گے۔ میں کیویں تواڈے تے اعتبار کرنا؟ تسی تے اج تک یوسف نوں لے جا کے واپس نہیں آندا، میں کیویں اعتماد کرنا؟ ایتھوں ایک مسئلہ نکلیا، قاضی صاحب رحمت اللہ علیہ فرماندے نے مسئلہ اے نکلدا ایتھوں کہ جھوٹے بندے دا اعتماد کوئی نہیں ہوندا، پر اسی ایڈے بدبختاں، معاف رکھنا، اسی ایڈے بدبختاں کہ جیڑے 75 سال تو ساڈے نال جھوٹ بول دے نے نا پے، اسی ہون بھی انہاں تے یقین کر کے بیٹھے ہیں۔ کیوں جی پھر جتیاں دے حقدار تے اسی ہے نا۔ اور جیڑا بندہ، میرے پیغمبر نے فرمایا صلی اللہ علیہ وسلم، مومن لا یلدغ المومن من جحر واحد مرتين، مومن ایک سوراخ چو دوجی وار ڈنگ نہیں کھاندا، تے اسی 75 سال تو تینا چوں سوراخاں وچوں ڈنگ کھاندے آ رہے ہیں تے حالے بھی نعرے انہاں دے ہی مارنے، حالے بھی قصیدے انہاں دے ہی پڑھنے ہیں، اور جھوٹے بندے دا کوئی اعتماد نہیں۔ حضرت یعقوب علیہ السلام دس رہے نے جھوٹیاں دا کوئی اعتبار نہیں۔ کی فرمایا؟ حل آمنکم علی اخیہ کما حل آمنکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا۔ فرمان دے میرے پترو سنو،
تواڈی گل ہے تے تواڈے تے مینوں اعتماد کوئی نہیں جے، تواڈے تے مینوں یقین کوئی نہیں جے، تواڈے اوتے تے مینوں اعتبار کوئی نہیں جے، تواڈے تے میں اعتبار اونج دا ہی کراں گا جویں دا یوسف دی واری میں اعتبار کر کے ویکھ لیا ہے، تواڈے تے مینوں اعتبار کوئی نہیں ہے۔ تسی آندے ہو نا اسی اپنے بھرا دی حفاظت کران گے، میں نہیں مندا کہ تسی اپنے بھرا دی حفاظت کر سکو، مینوں تواڈے تے کوئی اعتبار نہیں جے، مینوں تواڈے تے کوئی اعتماد نہیں جے۔ ہاں میں ایک گل کرنا ہوگی، فاللہ خیر حافظا، مینوں اعتبار عرش والے رب تھے، مینوں اعتماد عرش والے رب تھے، مینوں یقین عرش والے رب تھے، تواڈے تے کوئی اعتبار نہیں، تواڈے تے کوئی اعتماد نہیں، تسی جھوٹے ہو، تواڈا کوئی اعتبار نہیں۔ اگر میں اپنے پتر بنیامین نو کلیا تے رب دی سپرد کر کے کلاں گا، اللہ تے اعتماد کر کے کلاں گا، رب تے اعتبار کر کے کلاں گا، تواڈے تے نہیں میں کردا اعتبار، کیونکہ فاللہ خیر حافظا، اللہ بہترین حفاظتاں کرن والا ہے، رب بہترین نگہبانیاں کرن والا ہے، اللہ بہترین نگرانیاں کرن والا ہے، وَهُوَ أَرْحَمُ الراحمین، اور سارے رحم کرن والیاں نالوں زیادہ رحم کرن والا ہے، اس واسطے میں اعتماد بھی کرنا تے عرش والے رب تے کرنا۔ حضرت یعقوب علیہ السلام نے کڈا کمال جواب دیتا ہے، اللہ مینوں تانوں بھی یہو جا ایمان بنان دی توفیق عطا فرمائے۔ اور قرآن دے ایک ایک لفظ وچوں ایک ایک آیت وچوں سبق ملدا ہے کہ نہیں ملدا؟ ایتھوں سبق کی ملیا؟ اعتماد کرنا ہے تے کدے تے؟ توکل تے بھروسہ کرنا ہے تے کدے تے؟ اللہ تے کرنا ہے، اور یقین رکھنا ہے تے کدے تے؟ بھروسہ کرنا ہے تے رب تے۔ آج جڑے لوگ آندے نے نا مینوں میری پارٹی تے بڑا بھروسہ ہے، مینوں میرے لیڈراں تے بڑا یقین ہے، مینوں میرے سیاستداناں تے بڑا اعتبار ہے، میرا لیڈر بڑا قابل اعتبار ہے، میرا لیڈر بڑا قابل یقین ہے، اور جتھے حکومتاں IMF دیاں چل دیاں ہون، جتھے سرپرستیاں یہودیاں دیاں ہون، جتھے جناب نگرانیاں امریکی لوکاں دیاں ہون، اوتھے تیرے کسے بھی لیڈر تے اعتبار نہیں ہو، کیونکہ سارے نے اوہی کرنا ہے جو آرڈر اتو امریکہ وچوں ہونا ہے، جو IMF نے کہنا ہے اوہی ملک پاکستان میں جو ہونا ہے۔ اس واسطے چھڈ دے اپنے لیڈراں تے یقین کرنا، اپنے سیاستداناں تے یقین کرنا چھڈ دے۔ اگر یقین کرنا ہی تے عرش والے رب تے کر، رب نال اپنا تعلق جوڑ، تیرے ملک دے حالات اگر کوئی بدل سکتا ہے اس وقت اللہ ذوالجلال دی قسم، نہ کوئی سیاستدان بدل سکتا ہے، نہ کوئی لیڈر بدل سکتا ہے، نہ کوئی اور بدل سکتا ہے، تیرے ملک دے حالات بدل سکتا ہے تے کلا عرش والا رب بدل سکتا ہے۔ چھڑ دے سارے انو رب تے بھروسہ کر، رب نال تعلق جوڑ، اور رب نال تعلق تروڑے ہی تے جتیاں پہ کھانے ہیں، مارتا ہی پیندی ہے بھئی۔ اللہ واللہ فاللہ خیر، بولو بولو، فاللہ خیر حافظا، فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین، او ارحم الراحمین، ارحم الراحمین، ارحم الراحمین دا معنی کی ہے؟ ماں بھی رحم کر دیے، باپ بھی اولاد واسے رحم کر دے، بڑے بھرا بھی چھوٹے واسطے رحم کر دے نے، عام انسان بھی غریباں واسطے رحم رکھ دے، بادشاہ حکمرانے وقت بھی رعایا واسطے رحم رکھ دے، اگر انسان دا پتر ہوئے دے، پر اللہ فرماندے نے وَهُوَ أَرْحَمُ الراحمین، ساری کائنات دے رحم کرنے والے ایک پاسے ہون تے عرش والا سارے نالوں ود کے رحم کر دے۔ اور حدیث ہے نا تو سنیے، سن رکھیے، مشہور روایت ہے، میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، آپ فرماندے نے کہ اللہ ماں نالوں بھی زیادہ، ماں پیو نالوں بھی زیادہ رحم کرتا ہے۔ ان اللہ
ارحم بعبادی من الام بولدہا، فرمایا جویں ماں اپنے بچے نال رحم کر دی ہے، عرش والا رب ماں نالوں بھی زیادہ اپنے بچے نال رحم، اپنے بندے نال رحم کرتا ہے، اپنے بندے نال پیار کرتا ہے، اپنے بندے نال رب شفقت کرتا ہے۔ اور ماں جنہ پیار کر دی ہے رب او دے نالوں ود کے اپنے بندے نال پیار کر دے۔ ہن ماں اپنے بچے نو پاویں کڈا بھی پیڑا ہوئے اونوں چولہے چ سڑنا پسند کر دی، آگے چ جلنا گوارا کر دی، اپنی اکھاں دے سامنے انہوں تکلیف وچ برداشت کر دی، پاویں پیڑا ہی کیوں نہ ہوئے، آنکھیں نہ لگے، نہ فرمان ہوئے، پھر بھی ماں نہیں گوارا کر دی، برداشت نہیں کر دی کہ میرا پتر آگے جو میرے سامنے سڑے۔ ایمان نہ دسو او عرش والا رب جیڑا ماں نالوں زیادہ محبت اپنے بندیاں نال کردا ہے، او کیویں پسند کرے گا کہ میرے بندے جہنم میں سڑے۔ اور یہی گل رب نے قرآن وچ آکھی ہے نا، ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم، فرمایا اوے اگر تسی اللہ دا شکریہ ادا کرو تے رب تے ایمان لے آو تے دسو اللہ نے تانوں عذاب دے کے کی کرنا ہے۔ کڈی کمال گل رب نے آکھی، پر یہ سمجھ کسے کسے نو نہیں۔ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم، وے اگر تسی شکریہ ادا کرو تے رب تے ایمان لے آو تے رب آندا دسو اللہ نے تانوں عذاب دے کے کی کرنا ہے، انہوں کی لوڑ ہے تانوں عذاب دین دی جے تسی شکریہ بھی ادا کرو تے ایمان بھی لے آو۔ ہاں جدو شکر نہیں جی ادا کرنا، ایمان نہیں جے لونا تے پھر تے مار پینی ہے، پھر تے رب نے عذاب دینا ہے۔ تے جے شکریہ ادا کرو ایمان لے وہ تے اللہ نو کی لوڑ ہے تانوں عذاب دین دی۔ پتہ لگا اے رب دے عذاب وچ مبتلا اساں ہونا ہے تے اپنیاں کرتوتاں دی وجہ تو، اپنیاں بدعملیاں دی وجہ تو، اپنی نہ شکری اور بے ایمانی دی وجہ تو۔ اللہ سانو انہاں نہ شکریاں تو محفوظ فرما لے، اللہ انہاں بے ایمانیاں تو محفوظ فرما لے، رب اپنے عذاب تو محفوظ فرما لے، اللہ اپنی جہنم تو محفوظ فرما لے۔ فرمایا سنو مینوں تواڈے تے کوئی اعتبار نہیں۔ اچھا ابا جی کدے تے اعتبار جے؟ فرمایا فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ ایک گلاں ہو رہی ہیں سن کہ ایک بھرا نے نا آکھیا چلو بورے تے کھولی ہے وچوں ویکھیے گندم ہے کیویں دی ہے، سامان تے کڈھیے۔ وَلَمَّا فَتَحُوا مَتَاعَهُمْ وَجَدُوا بِضَاعَتَهُمْ رُدَّتْ إِلَيْهِمْ قَالُوا يَا أَبَانَا مَا نَبْغِي هَٰذِهِ بِضَاعَتُنَا رُدَّتْ إِلَيْنَا وَنَمِيرُ أَهْلَنَا وَنَحْفَظُ أَخَانَا وَنَزْدَادُ كَيْلَ بَعِيرٍ ذَٰلِكَ كَيْلٌ يَسِيرٌ۔ اترو جدو بورے کھولے نا وجدوا متاعهم ردت الیہم، ویکھیا انہاں دا مال، انہاں دے پیسے، انہاں دی کرنسی، انہاں دی قیمت سامان دی انہاں دے بوریاں چ واپس ہی آ گئی ہے۔ ردت الیہم، انہاں وال قیمت واپس لوٹا دیتی گئی ہے، تے گلا بھی لب گیا تے پیسے بھی واپس آ گئے نے۔ تے اپنے ابا جی نو کی آندے نے؟ قالوا یا ابانا ما نبغی ہذہ بضاعتنا ردت الینا۔ ابا جی آ ویکھو ساڈے پیسے بھی واپس لوٹا دیتے گئے نے، سانو غلہ بھی دے دیتا گیا ہے، تے ابا جی سانو ہور کی چاہیے؟ ما نبغی، ابا جی ہور کی چاہیے؟ غلہ بھی لب گیا ہے تے پیسے بھی واپس آ گئے نے، تے ابا جی ہن تسی غصہ جان دیو، گلا جان دیو،
تے ساڈے بھرا نو ساڈے نال بھیج دیو حاضی بضاعتنا ردت الینا آ ویکھو ساڈے پیسے بھی واپس آ گئے جے ساڈے مال بھی واپس آ گیا ہے ساڈے غلہ بھی مل گیا ہے تے ابا جی ساڈے نال بھرا نو بھیج دیو ونمیر اہلنا ونحفظ اخانا اسی اپنے بھرا دی حفاظت بھی کران گے تے اپنے بھرا نو لے کے جاواں گے تے غلہ ود لے کے آواں گے ذالک کیل یسیر ابا جی یہ تے بڑی آسان گل ہے جیڑا بغیر پیسیاں تو مل گیا تے تسی مہربانی کرو غصہ گلا جان دیو اسی تانوں گارنٹی دینے آ کہ اپنے بھرا دی راکھی کران گے حفاظت کران گے انہوں نال لے کے آواں گے بھیج دیو تاکہ اسی ایک اونٹ دا ود گلہ لے کے آویے من حضرت یعقوب علیہ السلام تے ویندے نے نا بہ کہ اگر غلہ نہ آیا تے خاندان کیویں پلے گا اگر غلہ نہ آیا تے روٹی کیویں بچے کھان گے اگر غلہ نہ آیا تے گھر دے افراد کھان پین گے کتھوں اور غلے دا جیڑا ایک ذریعہ نظر آ رہا ہے وہ بھی صرف ایک کوئی ہے کہ بادشاہ مصر دا غلہ دے رہا ہے وہ دے کولو جا کے غلہ لے آندا جائے تے حضرت یعقوب علیہ السلام دا بھی نا کو دل تھوڑا جا نرم پہ گیا دل تھوڑا جا نرم پہ گیا پسیج گیا نرم پہ گیا یہ فرماندے نے اچھا چلو میں کل نہ میں بھرا تواڈے نال غلہ لین واسطے پر انج نہیں کرنا میرے نال وعدہ کرو مینوں ایک وعدہ دیو پھر میں کلاں گا تواڈے نال بھرا تواڈے نو انج نہیں کرنا کیونکہ اگے میں ایک پتر گوا بیٹھا اگے میں ایک پتر تے ہن دوجا گوان نو میرا جی نہیں کردا ہاں تسی میرے نال کوئی عہد معاہدہ کرو تے پھر میں بھیجنا ابا جی کی ہن ذرا قرآن سننا قالا لن ارسلہ معکم حتی تؤتون موثقا من اللہ لَتَأْتُنَّنِي بِهِ إِلَّا أَن يُحَاطَ بِكُمْ فَلَمَّا آتَوْهُ مَوْثِقَهُمْ قَالَ اللَّهُ عَلَى مَا نَقُولُ وَكِيلٌ فرمان لگا سنو میرے پترو لن ارسلہ معکم میں تواڈے نال اپنے پتر نو کدی نہیں بھیجنا لن ارسلہ علماء جاندے نے انہاں نو پتہ ہے اے جدو لن ارسلہ دا لفظ آ گیا نا اے دا معنی بن گیا میں کدی نہیں بھیجنا تواڈے نال اپنے پتر نو کدوں تک نہیں جے بھیجنا ابا جی حتی تؤتونی موثقا من اللہ تسی مینوں رب دے ناں دا کوئی عہد دیو نا اللہ نو وچ پا کے کوئی عہد دیو کیڑی گل دا عہد کہ آؤ گے تے سارے آؤ گے نہیں تے کوئی بھی نہ آوے آؤ گے تے سارے جننے کلاں گا سارے واپس آنے جے تے جے کلے بنیامین اوتھے رہ جانے یوسف دی طرح تے تساں سارے آ جانے اے گل مینوں وارا کھاندی نہیں وعدہ کرو میرے نال رب دے نام دا عہد کرو کہ آؤ گے تے سارے آؤ گے نہیں تے پھر سارے ہی اوتھے رہو گے ہاں اگر کوئی ایسی کو پریشانی آ جائے کوئی ایسی مصیبت آ جائے کوئی ایسا معاملہ بن جائے کہ تسی سارے ہی گھیرے جاؤ او وکھری گل ہے جے تسی آپ آ جاؤ تے بنیامین نہ آوے اے گل مینوں وارا کیونکہ اگے تسی آپ آ گئے سو تے یوسف نہیں سی آیا اے ہو جا کام ہوئے تے پھر نہیں وعدہ دیو رب دے نام دا عہد کرو میرے نال کہ آؤ گے تے سارے آؤ گے ہاں کوئی ایسا مسئلہ بن جائے سارے ہی پھڑے جاؤ تو وکھری گل ہے وگرنہ سارے آؤ گے انہاں کہ ابا جی وعدہ دینے رب دے نام دا قسم کھا کے کہ آواں گے تے سارے آواں گے پھڑے گا تے سارے پھڑے گا نہیں تے سارے ہی آواں گے بنیامین نال لے آواں گے فلما حضرت دھیان کرے آجے حضرت یعقوب علیہ السلام نے ایک سبق دیتا ہے تھے کی والا کہ اگلا بندہ قسمہ بھی چوک کے آکھے نا کہ میں انج کران گا پھر بھی بھروسہ کدے تے رکھنا ہے اللہ دے پتہ جے کیویں ایک قسمہ چوک دینے نا پہ ابا جی آواں گے تے سارے آواں گے
تے حضرت یعقوب علیہ السلام نے کوئی جواب پتہ کی دیتا ہے؟ قال اللہ علی ما نقول وکیل۔ انہاں کہ ابا جی سارے آواں گے، نہیں چھڈ کے آندے بنیامین نو، اللہ دے نام دا وعدہ تانوں دینے ہاں۔ تے حضرت یعقوب فرماندے نے میرے پترو سنو، پاویں تسی اللہ دے نام دا عہد دے رہے ہو، میں تواڈے تے اللہ دے نام دی وجہ تو بھروسہ کر رہا ہاں، اللہ دے نام دی وجہ تے میں تواڈے تے اعتماد کر رہا ہوں، تواڈی ذات تے نہیں، رب دے نام دی وجہ تو میں تواڈے تے بھروسہ کر رہا ہاں۔ تے اگلی گل بھی سنو، مینوں تواڈے تے کوئی بھروسہ نہیں کہ اللہ علی ما نقول وکیل، جدے نام دا تسی عہد دے رہے ہو، میرا بھروسہ بھی ہے تے اس عرش والے رب تے ہی ہے۔ اللہ علی ما نقول وکیل، اللہ اس چیز تے جو اسی کہہ رہے ہیں کار ساز ہے، ساڈا بھروسہ دیتے ہوئے، ساڈا توکل ہو دیتے ہوئے، تے جاؤ جے رب دے نام دا تسی عہد دیندے ہو تے جاؤ پھر لے جاؤ اپنے بھرا نو۔ تے لیکن ہن ایک گل میری کو نصیحت بھی سن لو، ہن ایتھے ایک مسئلہ میں حل کرن لگا، بڑا توجہ فرمانا۔ اے جڑی اگلی آیت آ رہی ہے، یعقوب علیہ السلام پتراں نو روانہ کرن لگے نے، تے روانہ کر دے آندے کی نے؟ وَقَالَ يَا بَنِيَّ لَا تَدْخُلُوا مِن بَابٍ وَاحِدٍ وَادْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَةٍ وَمَا أُغْنِي عَنْكُمْ مِنَ اللَّهِ مِنْ شَيْءٍ إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ بڑی کمال گل اللہ دی قسم حضرت یعقوب علیہ السلام نے کر چھڑی ہے۔ اس آیت نو لے کے تے اگر ساڈا ایمان انجدا بن جائے تے رب دی قسم اٹھا کے کہنا اسی کامیاب ہو جائیں۔ حضرت یعقوب علیہ السلام پتہ کی آندے نے، او میرے پترو سنو، جاؤ غلہ لین جاؤ، لیکن ہن تھوڑی جی نا حکمت عملی اختیار کرنی ہے، تدبیر ایک سوچ کے۔ اے ابا جی ہو کی فرمایا جدو بادشاہ دے محل دے اندر جاؤ تے انج کریا جے سارے پرا اکو بومیوں اندر نہ بڑھیا جے، سارے پرا اکو دروازیوں اندر نہ بڑھیا جے، وکھرے وکھرے دروازیاں چو بڑھیا جے۔ کیوں والا؟ یہ کئی حکمتاں نے، اکو دروازے چو سارے وڑو گے، 11 پرا جوان ایڈے ایڈے کڑیل تھم تے ویکھن والے ویکھن گے تے حسد آ گیا تے تانوں نظر لگ جائے، تسی نظرے جاؤ گے، تسی نقصان دا شکار ہو جاؤ گے، لوگاں دے دلاں وچ حسد آ جائے گا۔ اس واسطے میرے پترو وکھریاں وکھریاں دروازیاں جو جایا جے، اکو دروازے جو سارے کٹھے ہو کے نہ جائے۔ اچھا ایک گل یہ تو سمجھ کی آئی کہ حکمت عملی اختیار کرنا، تدبیر کسے کام دی کرنا جائز توکل دے خلاف نہیں، توکل اللہ دے خلاف نہیں کہ تسی ایک منصوبے دے تحت عمل کرو، ایک تدبیر بنا کے کام کرو، حکمت عملی دے نال کام کرو، اے رب دے اتے توکل دے بھروسے دے خلاف نہیں۔ کیا کیا یعقوب علیہ السلام نے؟ لا تدخلوا من باب واحد، اکو دروازے جو داخل نہ ہویا جے، وادخلوا من ابواب متفرقہ، وکھرے وکھرے دروازیاں چو اندر جایا جے۔ تے اگلی گل کیڑی ہے؟ فرماندے نے وما اغنی عنکم من اللہ من شیء، مینوں پتہ ہے میرے کول جمعہ پڑھن واسطے ہے تقریباً سارے مکتبہ فکر دے افراد ہوندے نے، اور میری اللہ دی قسم کوشش ہوندی ہے کہ جڑے بھی افراد ہوندے نے انہاں دی خیر خائی ہوئے، انہاں دی ہمدردی ہوئے، انہاں نو کتاب و سنت دی خالص کھری گل دسی جائے، تاکہ کسی دا عقیدہ ٹھیک ہو جائے، عمل ٹھیک ہو جائے، تاکہ کوئی ایتھے آ کے بھی جہالت کے اندر نہ رہے۔ اسی گل کھری تے خالص اس لیے دسنے ہاں، رب دی طرفوں ڈیوٹی لگی ہے، ذمہ داری ہے، مرد دم تک کھری تے خالص گل دس دیاں رہنا انشاءاللہ۔
ਭਾਵੇਂ ਜੋ ਮਰਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਅਸਾਂ ਖਰੀ ਗੱਲ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਸਾਡੇ ਭਰਾ ਜਿੰਨੇ ਵੀ ਨੇ ਨਾ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਮੇਰੇ ਭਰਾ ਹੋ ਤੁਹਾਡੀ ਹਮਦਰਦੀ ਖੈਰ ਖਾਈ ਇਹ ਮੇਰਾ ਫਰਜ਼ ਹੈ अगर मैं ना करा तो मैं जहन्नम दा बालन बनांगा इस वास्ते मैं नहीं जहन्नम में जाना चाहता ना मैं चाहना कि तुसी जहन्नम में जाओ इस वास्ते हर गल खोल के बयान करना ताकि तुहानू समझ आ जाए क्योंकि कल क़यामत नू तुहाडे कोलों पुछया जाना तुसी जिथों जाके जुमे पढ़दे सो जिथे जाके तरबियत लेंदे सो उन्हां तुहानू यह गल दसी नहीं ते जे ना दसी होई ते फड़िया असां जाना ते जे दसी होवेगी असी ते कम से कम बच जांगे ना तुसां जे अमल ना कीता होया इस वास्ते साडा फर्ज है कि गल खोल के बयान कर दी जाए हुण जरा तवज्जो फरमाना मैं फिरका वरीयत नहीं जे अल्लाह दी कसम फैलांदा ना मैं किसी फिरके नूं तानो तशनी करना जेड़ा जिथे है वे वो अपनी जगह ते खुश रवे असां कुरान और सुन्नत खोल के अल्लाह दी रहमत नाल बयान करना है अगर किसी नूं कोई तकलीफ पहुंचदी है ते ओदी अपनी मर्जी है असी किसी नूं निशाना नहीं बनांदे हुण जरा मसला ध्यान नाल समझिया जे वमा उगनी अनकुम मिन अल्लाह मिन शैइन और मेरे पुत्रो मैं हिकमत अमली तुहानू दस छड़ीए तदबीर तुहानू दस छड़ीए मनसूबा बंदी कर छड़ीए कि एक दरवाजे अंदर दाखिल ना होया जे नजर विच ना आ जाया जे हसद का शिकार ना हो जाया जे कोई बंदा तुहानू नुकसान ना पहुंचाए वखरे वखरे दरवाजे अंदर बढ़िया जे ए हिकमत अमली मेरी है तदबीर मेरी है मनसूबा मेरा है लेकिन एक गल और समझ लो मैं तो तुसी आखो साडा अब्बा बड़ा वड्डा नबी है ओदा बाप इसहाक भी नबी सी ओदा दादा इब्राहिम भी नबी सी असी जिवें मर्जी करिए साडे पिछे नबियां दा हाथ है सानू कुछ नहीं हो सकता सुनो वमा उगनी अनकुम मिन अल्लाह मिन शैइन और पुत्रो इस तदबीर ते मनसूबा बंदी और हिकमत अमली दे बावजूद भी अगर तुहानू कोई तकलीफ आ गई मा उगनी अनकुम मिन अल्लाह मिन शैइन ते मेरे ओ पुत्रो मैं नबी हो के भी तुहाडे काम आ सकांगा नहीं आ सकांगा तुहाडे काम मैं आ सकांगा नबी ज़्यादा हो के भी मैं तुहाडे कम नहीं आ सकांगा नबी हो के भी मैं तुहानू मुश्किल तो नहीं बचा सकांगा नबी दा पुत्र हो के भी मैं तुहानू तकलीफ तो नहीं बचा सकांगा नबी दा भतरीआ हो के भी मैं तुहानू तकलीफ तो नहीं बचा सकांगा नबी दा पोतरा हो के भी मैं तुहानू तकलीफ तो नहीं बचा सकांगा वमा उगनी आ कुरान दा तर्जमा जे रब्बे काबा दी कसम उठाओ 12वां पारा 13वां पारा सूरह यूसुफ उठाओ उठा के दूसरा रुकू पढ़ लो हजरत याकूब अलैहिस्सलाम अपने पुत्रा नु कह रहे जे ओ मेरे ओ पुत्रो हिकमत अमली जरूर अपनाओ तदबीर जरूर करो मनसूबा बंदी जरूर करो पर याद रखिया जे वमा उगनी अनकुम मिन अल्लाह मिन शैइन अगर रब ने कोई मुसीबत पा छड़ी ते मैं याकूब नबी भी तुहानू बचा सकांगा नहीं बचा सका ते इत्थे की है ओ जी साडे ते वलियां दा हाथ है हैं साडे पिछे वलियां दी नजर है ते वली किथे ने कब्रे पे ने वली सुते ने कब्रे ते वली रब दियां जनता च ने ते साडे पिछे वलियां दी नजर है साडे उत्ते वलियां दा हाथ इत्थे नबी आंदा जे पिया नबी कल्ला नबी नहीं नबी दा पुत्र पुत्र ही नहीं नबी दा पतरिया पतरिया ही नहीं नबी दा पोतरा ते नबी दा बाप लड़ी है ना नबियां दी थल्ले भी नबी उत्ते भी नबी ऐतल भी नबी ओदू उत्ते भी नबी लड़ी नबियां दी ते नबी की आंदा पिया वमा उगनी अनकुम मिन अल्लाह मिन शैइन और लोगो जिथे नबी अपने पुत्रां दे कम नहीं आ सकता उत्थे तेरे वली और तेरे पीर तेरे कम किवें आउणगे इसे लई ते कई मौलवी आंदे ने कुरान ना तर्जमे नाल पढ़िया जे कुरान तर्जमे नाल पढ़ना जायज नहीं मौलाना क्यों यह जेड़ा तर्जमे नाल कुरान पढ़दा वहाबी हो जांदा है क्यों जी सुनिया जे ना ए मकूला जेड़ा तर्जमे ना कुरान पढ़े वहाबी हो जाता गुमराह हो जाता तर्जमे ना कुरान ना पढ़िया जे उन्होंने पता है जिन्हें तर्जमे नाल कुरान पढ़ लिया उन्हें फिर सानू मुश्किल कुशा नहीं मनना
انہیں پیران دا ہاتھ سر اتے انہیں کہنا مینوں اللہ دا ہی بڑا ہے، مینوں رب دے اتے توکل ہے، مینوں اللہ تے ہی بھروسہ ہے، مینوں کسے پیر شیر دی لوڑ۔ اس واسطے آندے نے قرآن نہ ترجمے نہ پڑھے، اوے آ سنو قرآن پڑھو، قرآن سنو، رب کعبہ دی قسم قرآن ترجمے نہ پڑھ، تیری دنیا بھی سور جائے گی، تیری آخرت بھی سور جائے گی۔ حضرت نبی یعقوب علیہ السلام کی آندے نو پترو حکمت عملی ساری میں تمہیں دس چھڑی ہے، تدبیر میں بنا دیتی ہے کہ تسی نقصان تو بچ جاؤ، لیکن پھر بھی جے رب والوں کو تکلیف آ گئی، ما اغنی عنکم من اللہ من شیء، میں نبی ہو کے پترو تواڈے کام آ سکاں گا۔ ابا جی تو نہیں ہونا تھا، کنے کام ہونا ہے؟ پھر فرمایا ان الحکم الا للہ، ہر قسم دا حکم کدے لئیے، اور ذرا گونج بہ جائے، ہر قسم دا حکم کدے لئیے، ہر قسم دیاں مشکل کشائیاں کون کر دے، ہر قسم دیاں حاجت روائیاں کون کر دے؟ اللہ تو علاوہ کوئی نبی ولی پیر پیغمبر بولو کر سکدا؟ قرآن دا فیصلہ ہے، قرآن دا۔ تے حضرت نبی یعقوب علیہ السلام کی آمدے نے علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون، اور میرے او پترو میرا توکل اللہ تے وے، میرا بھروسہ عرش والے رب تے وے، تے او دے تے ہی سارے بھروسہ کرنے والے بھروسہ کر دے نے، تے میں بھی بھروسہ کیتا ہے تے عرش والے رب تے کیتا ہے۔ کیا بات ہے، کمال کر چھڑی نبی یعقوب علیہ السلام۔ ایتھوں میں نے ایک گل میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی یاد آ گئی۔ میں ممبر تے جدو چڑھنا نا تے بڑیاں ایسیاں روایتاں جیڑیاں تیاری وقت میرے ذہن وچ نہیں ہوندیاں، ممبر تے کھلوندے ہیں اللہ دی قسم انج رب نا دین وچ پائی ہوندا ہے، آ بھی بیان کر دے، آ بھی بیان کر دے، آ بھی بیان کر دے، تے میں سمجھنا رب چاہندا ہے کہ میں بیان کراں، تے پھر میں بیان کر دے نا۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک دن اپنی پھوپھی نو کول بٹھایا، پھوپھی صفیہ رضی اللہ تعالی عنہا، بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا، چاچے میرے نبی نے کول بیٹھے نے، تے میرے پیغمبر فرماندے نے میرے چاچا جی جو تساں میرے کولوں ضرورت ہے دنیا دے اندر میرے کولوں سوال کر لو، اے میری پھوپھی جان میرے کولوں دنیا دے اندر جو چاہیے میرے کولوں سوال کر لو، اے میری بیٹی پیاری فاطمہ میرے کولوں دنیا دے مال دے مطابق جو چاہیے سوال کر لو، پر یاد رکھیا جے میں کل قیامت والے دن اے میرے چچا جان، اے میری پھوپھی جان، اے میری پیاری بیٹی فاطمہ، میں محمد کل قیامت والے دن تواڈے کسے کم آ سکاں گا نہیں۔ دنیا چ جو میرے کولو چاہیے منگ لو، جے میرے کولو ہویا تے میں دے دیاں گا، پر قیامت نو میں تواڈے کسے کم آ سکاں گا نہیں، کم آ سکاں گا۔ اس روایت دا میں ذمہ دار ہاں، جے کسے ویکھنی ہوئے تو ویکھ سکدا ہے، میں انشاءاللہ کتاب کھول کے سامنے رکھاں گا رب دی رحمت نال، میں کل قیامت نو پھوپھیے تیرے کم نہیں آ سکاں گا، اے میری بیٹی فاطمہ میں کل قیامت تیرے کم نہیں آ سکاں گا، اے میرے چاچیو میں کل قیامت تواڈے کم نہیں آ سکاں گا۔ اور لوگوں سنو، سارے نبیاں دا یہی کہنا ہے کہ کل قیامت نو اسی کسے دے کم نہیں آ سکاں گے، اس واسطے جن نے بچنا ہے اپنے عملاں نال تے رب دی رحمت نال بچنا ہے، جے رب دی رحمت نہ ہوئی تے کوئی بھی بچ نہیں دے سکتا۔ اللہ مینوں تانوں صحیح معنی چ عقیدہ اپنا بنان دی توفیق عطا فرمائے۔ اویا جڑا عقیدہ بنایا نا ساڈے تے ولیاں دی نظر ہے، ساڈے تے نبیاں دی نظر ہے، ساڈے تے پیراں دی نظر ہے، وہ کدھر نظریں چ دھوکھیا نہ کھا جائیں، فراڈ نہ ہو جائے، تیرے نال دھیان کر میں تے دھوکھا کھا جائے، قیامت والے دن کوئی تینوں پیر لبنا کوئی نہیں، تو مارے مارے ٹکرا مارنی، میرا پیر کتھے گیا ہے، ہائے میرا مرشد کتھے گیا ہے، او دن کسے مرشد نظر آؤ نا، کسے پیر نظر آؤ نا، نہیں نظر آؤ۔ اللہ اللہ او دن اگر سفارش کرنی ہے تے آمینہ دے لال محمد رسول اللہ نے کرنی ہے صلی اللہ علیہ وسلم۔
تے کرنی او دے واسطے وے جدے لئی آرڈر عرش والے رب نے کرنا ہے. تے پھر راضی کنوں کرنا چاہیے ہے؟ اللہ نو، تاکہ اللہ ساڈی سفارش نبی کولو کروا کے تے سانو جہنم کولو بچا لے، یا اپنی رحمت نال جہنم وچوں بجائے بغیر ہی جنت دا داخلہ دے چھڑے. اور چھڑ دے نہ پیراں شیراں کے متھے نہ ٹیک، آ کلے رب دی عبادت کر. ساڈی دعوت ہے عبادت کر عرش والے رب دی، اطاعت کر مدینے والے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم. اے دو کم تو کر لے تے جے قیامت والے دن رب نے آکھیا نا تو نہیں بخشیا جانا تے مینوں آ کے پھڑ لے. شرط ہے کہ عبادت کلے عرش والے رب دی، اطاعت کلے مدینے والے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم. جے کسے پیر ولی نو پھڑیون نہ پھڑن دی وجہ تو جے قیامت نو تیری پکڑ ہو گئی تے آکھیں یا اللہ اے مولوی سانو آندا سی کہ چھڑ دیو پیراں شیراں نو، کلے مدینے والے نو پھڑ لو تے عرش والے رب نو پھڑ لو. میرا ایمان ہے جیڑا عبادت عرش والے رب دی کرے، اطاعت محمد الرسول اللہ دی کرے صلی اللہ علیہ وسلم، انہوں جنت جان تو کوئی شے روک نہیں سکتی. کیوں؟ میرے نبی دے صحابہ سارے نے عبادت کیتی ہے کدی عرش والے کلے دی، اور اطاعت کیتی ہے کدی محمد رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم. تے سارے کتھے نے؟ سارے بولو صحابہ کتھے نے؟ اوے ادو امام ابو حنیفہ ہے سن، جدو صحابہ سن ادو امام ابو حنیفہ ہے سن، جدو صحابہ سن ادو پیر عبد القادر جیلانی ہے سن، جدو صحابہ سن ادو احمد رضا خان بریلوی ہے سن، جدو صحابہ سن ادو امام شافعی ہے سن، جدو صحابہ سن ادو امام مالک ہے سن، جدو صحابہ سن ادو امام محمد بن حنبل ہے سن. اور صحابہ نے کسے امام دی تقلید کی تھی؟ کسے ولی تے پیر دے پیچھے لگے؟ صحابہ نے عبادت کلے عرش والے رب دی کیتی ہے، اطاعت مدینے والے مصطفیٰ دی کیتی ہے. سارے صحابہ جنتی میں تے ایک کم کر کے صحابہ جنت جا سکتے نے تے میں تو کیوں نہ جاواں گے؟ اے ساڈی دعوت، اے ساڈی پکار. نبی یعقوب کی آندے نے میں پترو تواڈے کم آ سکدا؟ میرا بھروسہ کدے تے وے علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون. ہن اے جڑی گل رب نے کیتی ہے نا، اے تو اگلی آیت تے رب آندے نے گل انجی ہے جویں نبی یعقوب نے کر چھڑی ہے. اللہ تسی کی آندے ہو؟ فرمایا ولما دخلوا من حیث امرهم ابو، آخری آیت پڑھ کے بات ختم کر لگا. ولما دخلوا من حیث امرهم ابوهم ما كان يغني عنهم من الله من شيء الا حاجة في نفس يعقوب قضاها وَإِنَّهُ لَذُو عِلْمٍ لِمَا عَلَّمْنَاهُ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. اللہ فرماندے نے جدو یوسف علیہ السلام دے پرا حضرت یوسف علیہ السلام دے کول محل وچ داخل ہوئے، داخل بھی اوتھوں ہی ہوئے جتھوں انہاں دے باپ نے انہاں نو حکم دیتا سی. دو دو کر کے داخل ہوئے ایک ایک دروازے وچوں. اللہ فرماندے نے ما کان یغنی عنہم من اللہ من شیء. حضرت یعقوب دی حکمت عملی بھی انہاں اپنا لئی، تدبیر بھی اپنا لئی، پر حضرت یعقوب انہاں نو اللہ کولوں بچا سکدے ما کان. رب کہہ رہا رب ما کان یغنی عنہم من اللہ من شیء. حضرت یعقوب انہاں نو اللہ کولوں نہیں بچا سکدے، حضرت یعقوب علیہ السلام انہاں نو اللہ کولوں نہیں بچا سکدے. تے یا اللہ جدو بچا نہیں سن سکدے پھر اپنے پتراں نو حکمت عملی کیوں سمجھائی، تدبیر کیوں سمجھائی؟ فرمایا الا حاجتن فی نفس یعقوب قضاها
حضرت یعقوب علیہ السلام دے دل دے اندر ایک حاجت سی، ایک پریشانی سی، ایک غم سی، انہاں او دے مطابق انہاں نو تدبیر دس چھڑی، او دے مطابق انہاں دی منصوبہ بندی کر چھڑی، او دے مطابق انہاں دی حکمت عملی کر چھڑی۔ پر گل ہوئی ہے جو نبی یعقوب نے آکھی سی، میں رب بھی یہی گل کرنا، ما کان یغنی عنہم من اللہ من شیء۔ حضرت یعقوب اپنے پتران دے کم آ سکدے، اے رب کہہ رہا، رب کہہ رہا ہے، اگو رب کی آمد ہے وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ فرمایا گل یہ ہے جے رب دی طرفوں پکڑ آ جائے، رب دی طرفوں کوئی شکنجہ آ جائے، پھر باپ نبی بھی اپنے پتران دے کم نہیں آ سکتا۔ اوے نبی نو دا پتر اکھاں دے سامنے، بولو بولو غرق ہو گیا، غرق ہو گیا، نبی نو اپنے پتر نو بچا سکے؟ فرمایا نہیں بچا سکتے، لیکن اکثر لوگوں اس گل دا علم قرآن ہے وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ۔ اکثر لوگوں نے اس گل دا علم نہیں۔ اللہ سانو اس گل دا علم حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ کس گل دا؟ جے رب پکڑ لوے تے دنیا دی کوئی طاقت چھڑا سکدی، اچھی بولو چھڑا سکدی؟ رب پکڑ لوے کوئی نبی چھڑا سکدا؟ رب پھڑ لوے کوئی ولی چھڑا سکدا؟ رب پھڑ لوے کوئی پیغمبر چھڑا سکدا؟ نہیں جے چھڑا سکدا، رب دا پھڑیا کوئی نہیں جے چھڑا سکدا۔ ایک قرآن کہہ رہا تے نبی بھی پکار پکار کے کہہ رہے ہیں۔ ایک گل ایتھے میں مکان لگا، اگو ہن جدوں حضرت یوسف علیہ السلام دے کول بھرا اندر داخل ہوئے تے پھر بھراواں نال مکالمہ ہویا، گل بات ہوئی تے کیڑی کیڑی ہوئی وہ انشاءاللہ اگلے جمعے بیان کروں گا۔ پر آج جڑی گل توکل دی ہے نا، ایتھے میں ایک حدیث تانوں سنا کے بات مکانا چاہنا۔ اللہ مینوں تانوں اپنے رب تے توکل کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ سانو رب تے بھروسہ کرن دی توفیق عطا فرما دے۔ پر توکل تے بھروسے دا اے مطلب نہیں جے کہ دنیا دی حکمت عملی اختیار نہ کیتی جائے۔ کئی لوگ سمجھتے ہیں او نہیں جی رب تے توکل ہے میں دوائی نہیں کھانی، منجے تے پیا ہے ہلیا جاندہ نہیں، بیمار بڑا ہے تے اکے آکھیا ڈاکٹر کو دوائی کی کلو لے کے کھا لو، آندہ نہیں میرا رب تے توکل ہے میں نہیں دوائی کھانی۔ اوے توکل نہیں، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو ایک بندہ آیا اونٹ تے اونٹ کھلار کے نا باہر تے اندر واڑ آیا تے آ کے میرے نبی نے سلام دعا ہوئی تے آپ فرماندے نے سواری کی تھی ہے اللہ دے نبی بات چھڑ آیا، پر میں بن کے آیا ہے؟ آندہ جی نہیں میں تے اللہ دے بھروسے چھڑ آیا۔ پر میں جا کے انہوں بن کے آ، توکل پھر کری، پہلا سواری بن پھر رب تے توکل کری۔ کی مطلب؟ پہلا دنیا دے اسباب تے وسائل جڑے رب نے دیتے نے او اختیار کرو تے پھر توکل کی دیتے۔ ہن تسی جو گھروں باہر نکلن لگو تے آکھو میرا توکل اللہ تے وے اس واسطے بوہا مارن دی لوڑ نہیں، تے شامی واپس آؤ تے گھر دا صفایا ہویا ہوئے تے ہن آکھو میں تے اللہ تے توکل کیتا دی پھر بھی چور لٹ کے لے گئے نے۔ او تیرا توکل ہی غلط ہے، تو بوہا ماریا نہیں، تالا لایا نہیں، کنڈی ماری نہیں تے توکل رب تے تو ایویں کر چھڑے۔ اب وزیرآباد موٹر سائیکل بڑے چوری ہوندے نے، دعا کرو اللہ تواڈے ساریاں دے ساڈے بچائی رکھے، انہاں چوراں تو اللہ سانو محفوظ فرمائے۔ حالات ایڈے خراب ہو گئے نے، لوگ ہتھاں تے ہتھ پہ مار دے نے، اپنا دھیان رکھیا کرو، اپنی سواری دا دھیان رکھیا کرو۔ ہن ایک بندہ موٹر سائیکل باہر کھلار کے تالا نہ مارے تے آکھے میں اللہ دے بھروسے چھڈ آیا تے کوئی ریڑھ کے لے جائے، ہن قصور اللہ دا کٹ دے پھرو میں اللہ دے توکل کیتا سی، رب نے میری موٹر سائیکل دی حفاظت ہی نہیں کیتی، ریڑھ کو لے گیا ہے، اور تو تالا ماریا نہیں تے توکل اللہ دے۔ حضرت یعقوب علیہ السلام نے دسیا پہلا حکمت عملی اختیار کر، منصوبہ بندی کر، تدبیر سوچ، اپنے وسائل استعمال کر، جی میں یعقوب علیہ السلام نے کیتے نے، ایک بویوں داخل نہ ہویا جے، وکھرے وکھرے دروازے جو جایا جے تاکہ نظر چ نہ آ جاؤ۔ اپنی حکمت عملی اختیار کر، وسائل استعمال کر، پھر کہ
اللہ میں بھروسہ تیرے تے کیتا ہے۔ ہن جڑی دعا نبی پاک نے سکھائی ہے کی والا، بوئیں نکلے ہو بوا بند کرو، کنڈی مارن دی لوڑ ہے مارو، تالے دی لوڑ ہے تالا مارو، تے پھر کی پڑھو، بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ کی دسیا نبی پاک نے، بوئیں نکل کے کنڈی مارو تالا مارو، پھر آکھو اللہ دے نام نال میں دروازہ بند کر دیتا ہے تے میں بھروسہ اللہ تے کرنا، ربا تو حفاظت فرمائی۔ اے مانا توکل دا، اے نہیں کہ سواری کھلی چھڑ دیو تے آکھو میں اللہ تے توکل کر لیا اللہ آپ ہی سام لے گا۔ پہلا اپنے وسائل استعمال کر، پھر توکل اللہ کر۔ کئی ساڈے بھائی رشتے کرتے ہیں تیاں بہناں دے پتراں دے، مغروں آندے نے میں تے اللہ دے بھروسے مولوی جی کر لیا سی، مینوں کی پتہ مینوں یہو جی چڑیل چمڑ جانی ہے۔ تے میں نہ تہاں پہلا کوئی تحقیق نہیں سی کیتی، کو پوچھیا دسیا نہیں سا جے منڈے کڑی دے بارے، اے نہیں ہاں تے اللہ دے بھروسہ کر لیا۔ تے اللہ دے نبی نے کدوں آکھیا تسی اللہ دے بھروسہ کرو تے دوجیاں نوں ایک دوجے نوں نہ پوچھو؟ پہلا اپنے وسائل سارے استعمال کر، اپنی منصوبہ بندی ساری بنا، حکمت عملی ساری اختیار کر جو تیرے اختیار وچ ہے، پھر باقی کہہ توکلت علی اللہ، پھر ویکھ اللہ کیویں رحمتاں فرماندا۔ تے جیڑا اللہ تے توکل کردا ہے نا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ، میں تانوں جاندیاں جاندے ایک خوشخبری سنا کے جانا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا 4 قسم دے بندے ایسے نے جنہاں نو رب قیامت والے دن بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرمان گے۔ کیوں جی تسی بھی بغیر حساب تو جانا چاہندے ہو؟ اوے جے حساب دینا پے گیا تے پیسے پا جانا۔ جنہیں کو اسی امال نامے کھولے نے نا اپنے کرتوت کرنے جویں دے، اور جے حساب دینا پے گیا تے مشکل بن جانی ہے، نہیں جے حساب دیتا جانا۔ اس لیے دعا کریا کر اللہ بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما دے۔ اور میں 4 قسم دے بندے نے، اللہ دے نبی کیڑے کیڑے فرمایا لو سن لو۔ نمبر 1 لا یسترقون، دم کروانا جائز ہے، دم کروانا جائز ہے سنت دے مطابق، قرآن دی آیتاں دا حدیث دی دعاواں دا، لیکن او لوگ اللہ تے بھروسہ کردے ہاں دم نہیں کراندے، اسی آپ ہی کر لواں گے، کسے کولو کہہ کے مطالبہ کر کے دم آپ ہی پہ کر لو، آپ ہی قرآن پڑھو اپنے آپ تے پھوکو، دعاواں پڑھو اپنے آپ تے پھوکو، پر کسے کولو مطالبہ کر کے دم نہیں کرواندے۔ نمبر 2 لا یقطعون، اگر کوئی کسی جگہ زخم بن جائے چھوٹدا نہ ہوئے تے لویا گرم کر کے اتنے لایا جاندہ ہے تاکہ جسم سڑ جائے تے زخم چھوٹ جائے، انہوں آندے نے داغ کے علاج کرنا۔ نبی پاک فرماندے نے او لوگ داغ کے علاج بھی اور کوئی علاج کرتے نے پر داغن والا علاج نہیں کرتے۔ نمبر 3 ولا یتطیرون، کسے شے نو منحوس بھی نہیں سمجھتے۔ اج میں ساڈے چلے لوگ اے سفر دا مہینہ چڑھ آیا بڑا منحوس ہے، ہون تے لنگ گیا ہے، اخیر تے پہنچے آج ہو رہے 28 تاریخ ہے، سارا مہینہ مینوں یاد ہی نہیں آیا کہ بھی گل دسنی تانوں۔ وہ آندے نے سفر دا مہینہ بڑا منحوس ہے، اس مہینے چ کوئی خوشی دا کم نہیں کرنا، ویاہ نہیں کرنا، منگنی نہیں کرنی، کیکا نہیں کرنا، اے بڑا منحوس مہینہ ہے۔ نبی پاک فرماندے نے لا یتطیرون، اور کسے چیز نو منحوس بھی نہیں سمجھتے۔ 3 چیزاں ہو گئیاں۔ نمبر 4 وعلی ربہم یتوکلون، اور رب تے توکل کرتے نے، اللہ تے بھروسہ رکھتے نے۔ فرمایا جنہ چاہے 4 چیزاں موجود نے، اللہ اگر وہ مومن نے تے رب انہاں نو بغیر حساب تو اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ پھر سن لو 4 کیڑے کیڑے۔ لا یسترقون، کہہ کے دم نہیں کراندے، کوئی آپ ہی کر دے، کو پتہ لینا آیا تو انہیں دم کر چھڑے ہے، بکری گل ہے، اپنے آپ نو آپ دم کر دینے، ٹھیک ہے کوئی حرج نہیں، کہہ کے کسے کو دم نہیں کرواندے۔ لا یقطعون، داغ کے علاج نہیں کرتے۔ لا یتطیرون، کسے چیز نو منحوس نہ مہینے نو، نہ دن نو، نہ ہفتے نو، نہ بندے نو، نہ زمین نو، نہ مکان نو، نہ دکان نو،
کوئی شے منحوس نہیں. ایویں لوکاں بنائیاں نے نحوستاں. فلانا دن منحوس ہے، فلانا مہینہ منحوس ہے، فلانا بندہ منحوس ہے، فلانی جگہ منحوس ہے. کوئی شے منحوس نہیں. منحوس بندے دے اپنے اعمال ہوندے نے جدی وجہ تو پھڑیا جاندا ہے. پر میں اور نحوست بھی کسی چیز تو نہیں لیندے. وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ تے بھروسہ کدے تے کردے نے؟ اللہ. اللہ سانو اے چار صفتاں اپنان دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. ایک دو اعلانات نے. ایک تے وے کہ دعا کرو اللہ سارے بیماراں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اج کل ایک وبا پھیلی ہے، اکھاں خراب ہو رہی نے. ساڈے جامعہ دے کافی زیادہ طالب علم کو 40-45 بچیاں دی اکھاں خراب ہو گئیاں. تے دعا کرو اللہ اینا بچیاں نو بھی تے جیڑا جیڑا جتھے جتھے بیمار ہے سب نو اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما. یا اللہ اے وباواں لے جا کدھرے کافراں دے ملک ہے. یا اللہ اسی تے تیرے بندے آ، تیرے نمازاں پڑھن والے، سجدے کرن والے، ربا تیرے اگے ڈگن والے. یا اللہ ساڈے تو اے وباواں ختم فرما دے. اے آمین دے کہہ چھڑو. اوے میں سنت دے مطابق دعا کیتی ہے. جدو نبی پاک مدینے آئے تو اتھے وبا سی، بخار دی. اللہ دے نبی نے دعا کی تھی یا اللہ اے وباواں اتھوں لے جا انہوں کسی اور پاسے. یا اللہ ساڈے تو وباواں ٹال دے. اسی بھی دعا کرنے یا اللہ ساڈے تو وباواں ختم فرما دے. سانو پتہ ہے کہ ساڈی عملاں دی وجہ تو یہ آندیاں نے تکلیفاں. ربا سانو معاف فرما دے. ساڈے بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما دے. جڑے فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرما. ربا جڑے دنیا تو چلے گئے جنت چالا مقام عطا فرما. عرشاں والیا جڑے بے اولاد نے نیک تے صالح اولاد عطا فرما. تے یا اللہ جڑے تیری راہ چ خرچ کردے نے، تیرے گھراں دے اندر دیندے نے، مسجداں چ مدرسیاں چ، ربا انہاں نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما. اللہ جننے بیٹھے نے اے سارے تیرے اس گھر نال تعاون کردے نے، اے مدرسے دے بچیاں نال تعاون کردے نے. ربا انہاں دے کاروبار بھی بہتر فرما. اللہ انہاں دی دنیا بھی بہتر فرما. ربا انہاں دی آخرت بھی بہتر فرما. آمین تے کہہ چھڑو کہ تسی اپنے لئے بھی دعا نہیں کروانا چاہتے. یا اللہ انہاں سارے نو اینا کو مال دے کہ اے سام دے پھرن. یا اللہ انہاں دی آخرت بھی بہتر فرما. اللہ انہاں نو جنت چالا مقام عطا فرما. یہ پتہ میں دعا تو انہوں کیوں دے رہے ہیں؟ اس واسطے کہ بل ادا کرنا ہے. اونج بھی تو اڑے دعا کر دیا رہی ہے کہ اگے نہیں کر دے کری دی ہے نا. بل ادا کرنا ہے. بجلی دا بل پچھلی تو پچھلی بار 70,000 روپیہ تو انہوں دسیا سی آیا ہے. پچھلی بار 75 آیا ہے. تے عید کی 95,000 روپیہ بل ہے. کنا ویکھ سکتے ہو ساڈے کول موجود ہے. میں تسی آکو رہے کوئی مولوی جھوٹ پیا بول دے. 95,000 صرف بجلی دا بل ہے. 91,218 صرف بجلی دا بل کنا ہے 91,218. سوئی گیس دا اور ٹیلی فون دا جڑا بل ہے وہ سارا ملا کے تے اے بند ہے تقریباً 95,000 بلکہ کو 100-200 ہوتے ہی ہونا ہے. اے بل سارا آیا ہے تے اے ہن ادا کرنا ہے. اے میں اپنا حصہ پا رہا تے ساتھی اٹھو اپنا اپنا حصہ پاؤ. اللہ تانوں جزائے خیر عطا فرمائے. اللہ تواڈے کاروبار وچ برکتاں فرمائے اور رحمتاں نازل فرمائے. اب 5 میں دیتا ہے 90 باقی رہ گیا ہے. جے 5 دیو تے فٹافٹ مک جاندا ہے. تے جے 5 کوئی نہ دے سکے کوئی 10 دین والا تے 10 دے دے. جے کو 20 دینا والا 20 دے لے. اٹھو ماشاءاللہ اللہ تانوں جزائے خیر دے. ماشاءاللہ اے 5 ایک اور آ گیا ہے. اے بھی کو 2000 آ گیا ماشاءاللہ. اے 5 ایک اور آ گیا. اللہ برکت فرمائے. اٹھو میرے بھائیو اللہ تانوں جزائے خیر دے. مہنگائی بڑی ہے مینوں بھی نظر آندی ہے تانوں بھی نظر آندی ہے ماشاءاللہ. شیخ صاحب بدر آیا تے لیکن اے اللہ دے گھر بھی
اللہ دی رحمت دے نال رب دے اوتے بھروسہ کر کے اساں ہی چلانا اے چلا ذرا ماشاءاللہ اے پھڑ دے جو نظر ماشاءاللہ اللہ تانوں جزائے خیر دے اللہ برکت دے اے اس نہ مل کے ہی اساں کام چلانے نے انشاءاللہ انج ہی چلنے نے ماشاءاللہ اللہ تانوں برکت دے اے اگے بھی تسی ہوئی چلاندے ہو پے رب دی رحمت نال اللہ دی توفیق نال تواڈے تعاون نال یہ کام چلدا پیا اگوں بھی تواڈے تعاون نال چلنا ہے چلاندے رہو گے انشاءاللہ اس تو علاوہ دیگر چیزاں دی بھی سانوں ضرورت رہندی ہے مثال دے طور تے ساڈے کول گھیو دی بڑی ضرورت رہندی ہے آئل دی ضرورت رہندی ہے دالاں چنیاں دی ضرورت رہندی ہے او انشاءاللہ تواڈے کول پھر کسے لے مطالبہ کران گے فی الحال ہے بل ادا کرنا ہے اٹھو یارو کہ باہر بٹ صاحب نوں دینے جے کئیاں دا خیال ہوندا ہے کہ باٹوراں باہر بہنا سی باٹوراں نوں دیاں گے تے بٹ صاحب نوں دے لیا جے ماشاءاللہ جزاک اللہ جی جنہ بٹ صاحب نوں دینے نے بٹ صاحب نوں دے لیا جے بٹ صاحب نے اج 95 پورا کر کے جانا ہے انشاءاللہ ہاں جی اللہ تعالیٰ جزائے ہور بھائی کسے ساتھی اٹھنا ہے تو اٹھو پھر ماشاءاللہ ایک بھائیا پچھلی بار 10,000 دے گیا سی اج وہ نظر ہی نہیں پیا ہوندا اللہ انہوں بھی لے آوے کدھروں جی لگ جان گے انشاءاللہ لو جی سارا صدقہ ہی ہوندا ہے میرا پتر اور کی شے ہوندی بھی ہاں جی صدقہ زکات سب کچھ لگدا ہے کیونکہ مدرسہ ہے مدرسے دے بچے جڑے نے استعمال کرتے ہیں تو اس واسطے صدقہ بھی لگتا ہے 5,000 روپیہ اور ایک آ گیا بٹ صاحب نے پھڑیا ماشاءاللہ اچھا جی چلو ایک کو تسی 5,000 والے کو 10-20 بندے لب لو انشاءاللہ تسی شہر دے رہنے والے تانوں تے پتہ ہے کیڑے کیڑے نے اللہ بھائی تانوں جزائے خیر دے میرا خیال ہے کہ ہونا نماز پڑھنی چاہیے میں زیادہ تانوں پریشان نہیں کرنا چاہتا لیکن یاد رکھیا جی ہاں جی کہ تسی 5,000 دینا چاہتے ہو بولے کی پہ آدھا اب بوا کھول کے دسو نا اتے اور اتے والے نو ہاں کی آخنا اتے والے تو آواز سنتے ہی نہیں نا پہ اللہ اتے والے بھی سمجھ عطا فرمائے تے تھلے والے بھی سمجھ عطا فرمائے کام تے سارے کا مشترک ہے بھائی یہ سارے رل مل کے حصہ پاؤ اللہ تعالیٰ برکت دے اللہ جزائے خیر دے جو دیر جنہیں چوانی بھی دیتی ہے نا اللہ انہوں بھی جنت عطا فرمائے تیرے خزانے ربا کیڑی کمی ہے اللہ آج جننے ساتھی اتنے بیٹھے نے انہوں اپنا پسندیدہ بنا لے ربا انہوں قبول فرما لے اللہ انہوں دی دنیا آخرت بہتر فرما دے تسی نام ہی دیو اللہ دی قسم اٹھا کے کہنا ساڈے دلاں چوں تواڈے لئی دعاواں نکلدیاں نے اور اسی تواڈے تے راضی ہاں اللہ بھی تواڈے تے راضی ہو جائے تسی ویکھو 2010 تو مدرسہ چلدا پیا ہر قسم دے حالات تساں ساڈا ساتھ دیتا ہے اسی تواڈی قدر کرنے ہاں تواڈے نال محبت کرنے ہاں تواڈی عزت بھی کرنے ہاں احترام بھی کرنے ہاں تواڈا شکریہ بھی ادا کرنے ہاں اور اللہ کو دعا کرنے ہیں یا اللہ تو بھی انہاں تے رحمت فرما دے اللہ تو بھی انہاں تے برکتاں فرما دے تو بھی انہاں تے خیر دے دروازے اللہ سارے کھول دے بہت بہت مہربانی شکریہ باقی ساتھی بھی بھائی بھرپور تعاون فرما کے جایا جے دوسرا ایک اعلان ہے کہ پرسوں ساڈے کراچی دے اندر ایک بہت بڑے عالم دین مولانا فضل الرحمان مدنی ضیاء الرحمان مدنی انہاں نو شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون فائر کر کے انہاں دے دماغ وچ گولی ماری گئی ہے شہید کر دیتا گیا ہے قصور انہاں دا اے وے کہ انہاں نے صحابہ دی عزت و عظمت تے حرمت دی گل کیتی ہے جلسہ ہویا بڑا بڑا کانفرنس کراچی جو ہوئی ہے او دے چونہ نے صحابہ دی عزت و عظمت دی بات کیتی ہے جدے بدلے چونہ نو شہید کر دیتا گیا ہے کل انہاں دا جنازہ سی اسی سارے اس بات دا احتجاج کرنے ہیں حکومت دے اگے کہ انہاں دے قاتلاں نو گرفتار کر کے انہاں نو سزائے موت دیتی جائے تہاڈا ہے مطالبہ جنہ دا مطالبہ سارے ہاتھ کھڑے کرو اس واسطے ہاتھ تھلے نہیں کرنے اسی اس واسطے مطالبہ کرنا چاہنے ہیں کہ کچھ شر پسند اینا حالات جو ملک نو شدت پسندی دی آگ جو تکیلنا چاہتے ہیں پر اسی یہ چاہتے اسی امن و امان چاہتے ہیں سکون چاہتے ہیں وہ دے واسطے ضروری ہے اونا دے قاتلاں نو گرفتار کر کے پھانسی تے لٹکایا جائے اور جیڑے اور ٹھیک ہے جی مہربانی اور جیڑے اونا دے پیچھے پشت بنانے اونا نو بھی تلاش کیتا جائے اور انہوں نے بھی گرفتار کیتا جائے اور ایک خانہ جنگی جڑی ملک شروع کروائی جا رہی ہے انہوں بند کیتا جائے اسی حکومت کو مطالبہ کرنے ہیں اور انشاءاللہ ساری جماعت جمعیت اہل حدیث پاکستان دی طرف اعلان ہے اگر انہوں دے قاتلاں نو گرفتار نہ کیتا گیا اور کل رات دا ایک واقعہ ہے
کہ ساری جمعیت حدیث پاکستان دے جڑے صدر نے علامہ شام الہی ظہیر حافظہ اللہ، انہاں دے مرکز دی بھی ریکی کیتی جا رہی ہے، بندے پھڑے گئے نے جڑے تصویراں بنا رہے ہیں، انہاں دے مرکز دی ریکی کر رہے ہیں، اور محسوس اس طرح ہوندا ہے کہ اے ہن ایک خون دی ندی بہائی جائے گی کہ جڑے صحابہ دی عظمت دا نام لیندے نے انہاں دیاں زباناں بند کیتیاں جان۔ اوے اسی اعلان کر کے کہنے ہاں جب تک ساڈا چھوٹے تو چھوٹا بچہ بھی زندہ ہے اسی عظمت صحابہ دے نعرے مارتے رہاں گے انشاءاللہ، اسی حرمت صحابہ دا دفاع انشاءاللہ کرتے رہاں گے، اور صحابہ دے پیچھے جے موت آئے تے الحمدللہ، قرآن پیچھے موت آئے تھے، حدیث پیچھے موت آئے تھے، پرواہ نہیں، پر اسی کہنا چاہنے ہیں حکومت وقت نو اس وقت نو بالکل ہاتھ نہ پاؤ کہ جیڑا وقت پہلے بیت چکے ہے، جدو نہ عزت محفوظ رہے، نہ جان محفوظ رہے، نہ مال محفوظ رہے۔ اگر حکومت ساڑھے علماء دی حفاظت نہیں کرے گی تو انشاءاللہ اسی حفاظت کرنا۔ اوے آدم طارق نو بھول گئے ہو، حق نواز چنگوی نو بھول گئے ہو، ریاض بصرے نو بھول گئے ہو۔ اللہ ذوالجلال دی قسم اسی امن چاہنے ہاں، اگر ساڑھے علماء دی حفاظت نہ کیتی گئی اور اینا شر پسندہ اور دہشت گرداں دے ہاتھ نہ روکے گئے، رب ذوالجلال دی قسم پھر جو ہوئے گا ویکھی جائے گی، پھر جو ہوئے گا اونج بھی تے مرنا ہے، کوئی چار مار کے بندہ مرے تے سواد نہیں، لیکن اسی یہ نہیں چاہنے، اسی امن چاہنے، اسی سکون چاہنے۔ اس واسطے اسی حکومت کو مطالبہ کرنے کہ دھیان کرو اس تو پہلے کہ کوئی اور سانحہ ہو جائے اور نقصان اٹھانا پوے۔ اللہ ساڈے انہاں مولانا دی شہادت قبول فرما، اللہ انہاں دی مغفرت فرما، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وسلم۔